دلا، اکا بالکل سجن بناونے چھڈ دے، ہکا اپنا آپ صفا کر۔ جیہدے نال پیار دا جھٹ گزرے، اوہدا ساری عمر حیا کر۔ تے متھے لگن دی جگہ رکھ لڑدیاں وی، نہ یاریاں نوں رسوا کر۔ گلہ سجن دا کرن تے نیچ کریندن، توں جو راٹھ ایں درد دعا کر۔ کیا بات ہے، غلام محمد درد نے وی موتی پرو چھڈن۔ اور ایہدے نال ہی لگدا شعر جناب محترم قاسم علی سرویا صاحب دی فرمائش ڈسکہ توں۔ بڑا خوبصورت جیہا نام، بڑا پیارا معصوم جیہا چہرہ۔ جناب محترم دی نذر میں شعر سناندا جاواں کہ میری کوئی نہیں یاری کلیاں نبھدی، تاں ہی سنگت دا بھل کر بیٹھاں۔ بھل کرن آہندے نے لالچ کر جانا۔ میری کوئی نہیں یاری کلیاں نبھدی، تاں ہی سنگت دا بھل کر بیٹھاں۔ اج کیوں پچھتاواں دل جیہی شے دا، جدوں سودا کل کر بیٹھاں۔ تے ہن اوہ وی گل سندا مرضی نال، جیہدے مقصد حل کر بیٹھاں۔ پچھاں ہٹاں تے درد ضمیر پنیندا ہے، میں جو توڑ دی گل کر بیٹھاں۔ تے کسے بندے دا سجن ہی، میں دو تن شعر سنا کے تے اجازت لے جانا۔ کسے بندے دا سجن اوہنوں آہندا کہ میں تیرے نال نا ہن وچھوڑا، میں نا وچھڑنا چاہنا، تیرے نال نہیں میں رہنا۔ تے ایہہ اپنے سجن نوں مخاطب کردا ہے تے اوہنوں آہندا، نبھ جانی اے وچھڑ کے دوواں دی، پر سجن سواد نہیں رہنا۔ تساں ویکھیا ہووے گا، بھاویں کسے وجہ توں، دھوکھے توں، فراڈ توں، کسے وجہ توں وی اک واری ٹٹ جائے نا سنگت، تے فیر جڑنا، اونج دا رنگ بنانا بڑا اوکھا ہوندا ہے۔ اپنے سجن نوں آہندا، نبھ جانی اے وچھڑ کے دوواں دی، پر سجن سواد نہیں رہنا۔ تیرے ذہن دے وچوں گل نہیں جانی تے میرا ذہن وی آزاد نہیں رہنا۔ تے ضد چھڈ دے یار وچھوڑیاں دی، ایتھے کسے وی شاد نہیں رہنا۔ تینوں سنگت دی قدر معلوم ہونی، پر جدوں سنگت آباد نہیں رہنا۔ پگ سر تے رکھ کے سر نہیں کھچیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہوکائی اے زندگی۔ تے ساڈے بارے بیلی ملک نوں پچھ، اساں کدن صرفائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ میرا رب کائنات نوں چانن دے کے ہر شام سیاہی دے چھڈدا اے۔ مجبور دے گل چوں کڈھ کے رسیاں مغرور نوں پھاہی دے چھڈدا اے۔ تے جدوں قاسم کوئی نہ ساتھ دیوے، اوہ آپ گواہی دے چھڈدا اے۔ پہلاں قید کرا کے یوسف نوں فیر مصر دی شاہی دے چھڈدا اے۔ حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، ٹھہرے نہیں رہتے۔ جیہڑا آپ فراڈی اے، اوہنوں ساری دنیا ٹھگ لگدی اے۔ جیہڑا آپی اندروں کالا اے، اوہنوں سب دی میلی پگ لگدی اے۔ تے پیار دے وچ بس گلاں ہی نہیں، رت لگدی اے، شہ رگ لگدی اے۔ ماچس تیلی لائٹر نال ہی نہیں، گلاں نال وی اگ لگدی اے۔ نظر انداز کرتے ہو، لو ہٹ جاتا ہوں نظروں سے، انہی نظروں سے ڈھونڈو گے نظر جب ہم نہ آئیں گے۔